عزیزانِ ذی وقار، میرے حضور دی آمد دا ویلا ہویا اے۔ اللہ فرمایا، جبریل، دوزخ دے دروازے بند کر دیو، جنت دے بوہے کھول دیو، بلکہ جنت نوں سجا دیو، جنت نوں سجا دیو۔ جبریل جنت سجوا رہے نیں۔ فرشتے کہندے نیں، جبریل، آ جنت کیوں سجائی جا رہی اے؟ سارا جہان سجیا ہویا اے، اج تاریاں دا نور پہلے نالوں زیادہ کیوں اے؟ جی، ایہہ مواہب لدنیہ چ لکھیا اے کہ اس رات تاریاں دا نور نہ پہلاں اتنا ہویا، نہ بعد وچ ہویا، بڑی روشن رات سی۔ تاریاں دا نور ودھیا ہویا اے، بلکہ عبدالرحمن بن عوف، عشرہ مبشرین صحابہ، جنہاں دی والدہ فرماندیاں، اس رات آسمان دے تاریاں نے سیدہ آمنہ دے گھر نوں گھیرا پایا ہویا۔ یعنی آسمان دے تارے اتوں تھلے آ کے سیدہ آمنہ دے گھر نوں نا گھیرا پایا ہویا سی۔ اللہ اکبر! کائنات سجی ہوئی اے، انتظار کردی پئی اے، فجر دا ویلا ہو گیا اے۔ ہک دوجے نوں جانور مشرق دے مبارک دیندے نیں مغرب والیاں نوں، مغرب والے مشرق والیاں نوں۔ او مبارک ہووے، کس دی مبارک ہووے؟ او کہندے نیں، اج رب دا حبیب آ گیا اے۔ اسی پنجابی چ آہنے ہونے آں، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا۔ اے محرم دا مہینہ گزردا اے، اسی امام پاک دی یاد وچ ہونے آں۔ صفر دا مہینہ گزردا اے، اسی امام پاک دی یاد وچ ہونے آں۔ یکدم پورے شہر وچ بتیاں لگ جاندیاں نیں۔ بندے پچھدے نیں، خیر اے، کی ہویا اے؟ اے روز تے محفلاں چ روندے پئے ہوندے آ تے اج انہاں یکدم بتیاں لا لئیاں نیں، کی ہویا نیں؟ اے روز تے بہہ کے روندے پئے ہوندے آ، پرسوں دی گل اے جے روندے پئے، اج بتیاں لا لئیاں نیں، خیر اے؟ اگوں دسیا جاندا اے، چن چڑھیا آ، او مبارک دا مہینہ آ گیا اے، روندیاں دے ہسن دا ویلا آ گیا اے، رب دا یار آ گیا اے۔ چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں دنیا توں راتاں۔ قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ مطلب کی اے؟ چن چڑھیا آمنہ دے، مک گئیاں دنیا توں راتاں۔ قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ مطلب کی اے؟ چن چڑھیا آمنہ دے، مک گئیاں دنیا توں راتاں۔ والضحیٰ واللیل اذا سجیٰ، ما ودعک ربک وما قلیٰ، والفجر ولیال عشر، ما زاغ البصر وما طغیٰ، وما ینطق عن الہویٰ۔ نوری مکھڑا نال زلفاں کالیاں، نوری، نوری مکھڑا نال زلفاں کالیاں، صدقے واری جان ویکھن لیاں، صدقے واری۔